جناب طارق بھٹی صاحب سے بھی گزارش کروں گا کہ وہ بھی اسٹیج پہ تشریف لائیں۔ طارق بھٹی صاحب اک ایسی شخصیت نیں، ایہہ بیوروکریٹ تے ہن ہی ہن پئے، لیکن جیہڑے اپنی زبان دے نال جیہڑی انہاں دی محبت ہے، اس دا میرے خیال ہے اس دی کوئی قیمت کوئی نہیں۔ بھٹی صاحب واسطے اک وار کھل کے تالیاں انہاں۔ اور ویسے میں بھٹی صاحب نوں باہون اتھے کوئی نہیں دیونا، کہ او بہسن تے میں ودھ سر گھنساں، جناب اتھے تشریف گھن آؤ۔ اور جناب تہاڈیاں تاڑیاں دے وچ جناب تشریف گھن کے آسن جناب طارق بھٹی صاحب۔ اور اج دے دیہاڑ دے حوالے نال اوہدے اغراض و مقاصد کیا ہن، 21 فروری کیوں سیلیبریٹ، کیوں منایا ویندے، جناب طارق بھٹی صاحب۔ سب توں پہلے ہال دے وچ موجود سارے دوست، خواتین، مرد حضرات، اسیں دل دیاں اتھاہ گہرائیاں توں ساریاں نوں جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ میں اتھے بیٹھا بس سوچ رہیا ساں کہ عام طور تے جیہڑے شاعر لوگ ہوندے نیں، انہاں دے سامنے اک عام بندے دا بولنا کافی مشکل کم ہے، اور بڑیاں مہان ہستیاں سٹیج تے وی موجود نیں اور سامنے بیٹھے دوستاں چوں وی اکثریت شعراء دی ہے۔ تے میں جینوئنلی ایہہ فیل کرنا واں کہ میرے کول کوئی اجیہی گل نہیں جیہڑی میں، مطلب، تہاڈے نال کر کے تے کوئی نویں گل کر سکاں۔ اج دے دیہاڑی دے حوالے نال اک دو گزارشات نیں۔ اک تے سانوں ساریاں نوں پتہ ہے کہ پوری دنیا دے وچ جیہڑا اج دا دن ہے، اوہ ماں بولی، مدر لینگویجز لئی ہے۔ اج میں دفتر جا رہیا ساں تے اک ریڈیو چل رہیا سی، FM 89.4 some thing. اوہدے تے کڑی جیہڑی ہوسٹ سی، اوہ کہہ رہی سی کہ اج قومی زباناں دا عالمی دن ہے تے ساڈی قومی زبان اردو ہے تے سانوں ایہدے لئی بڑا ایہہ کرنا چاہیدا ہے تے وہ کرنا چاہیدا ہے۔ تے میں موٹر وے تے ساں، میں گڈی روک کے تے فون ملایا، زندگی چ پہلی واری کسے ریڈیو والی زنانی نوں فون ملایا تے اوہ اتفاق نال فون مل گیا۔ تے اوہنوں میں کہیا، بی بی، توں پروگرام کر رہی ہیں اور ڈھیر سارے لوکی سن رہے نیں، تے توں خدا دا خوف کر، توں اج the debt دی مناسبت نال اپنی انفارمیشن تے درست کر کہ ایہہ قومی زباناں دا دن نہیں، ایہہ مادری زباناں دا دن ہے۔ اور پاکستان دی قومی زبان بھاویں اردو ہے، سانوں بڑی پیاری ہے، لیکن اوہ 6 یا 6.5 یا 7% لوک بولدے نیں۔ باقی زباناں ایتھوں دے 94% لوک بولدے نیں۔ اور جیہڑا 2017 دا سینسس ہے، اوہدے وچ 44% ایتھوں دے لوکاں دی زبان پنجابی ہے۔ اگر اوہدے وچ 12% سرائیکی وی ملا لو تے فیر 52% ہے۔ سندھی ہے، پشتو ہے، براہوی ہے، گلگتی ہے، بلتی ہے، جتنیاں وی زباناں نیں، ایہہ ساریاں ساڈیاں ندیاں نیں۔ اور ایہہ بالآخر وڈی تہذیب دے سمندر وچ جا کے ڈگدیاں نیں۔ میں راتی وی اک دو چیزاں پڑھ رہیا ساں، لیکن ڈومیننٹ جیہڑا خیال سی ایس واری، اوہ ایہہ سی کہ رون پٹن دی گل نہیں کرنی، سیلیبریشن دی گل کرنی ہے، خوشی دی گل کرنی ہے۔ اور اوہدے وچ سب توں خوشی دی مزیدار گل ایہہ وے کہ کم و بیش ایس ویلے 6909 بولیاں یونیسکو نے ریکگنائز کیتیاں ہوئیاں نیں۔ دنیا دے وچ کنیاں بولیاں نیں؟ 6909۔ اور تہاڈے ساریاں واسطے مان دی گل ہے، تہاڈا سینہ پھلنا چاہیدا ہے کہ تہاڈی بولی ایہناں 6909 بولیاں چوں 10ویں نمبر تے وے۔ اور دنیا دے وچ کڈا وڈا ادب تخلیق ہویا، وڈے وڈے، یعنی کوئی ضروری نہیں کہ وڈی زبان دے وچ، یعنی انگریزی طاقتور زبان دے وچ ہی وڈا لٹریچر آ سکدا ہے۔ مثلاً جیہڑے ساؤتھ امریکہ دے، کیریبین، پرتگیز اور اس طرح دے ملکاں دے جیہڑے رائٹرز نیں، جنہاں نوں نوبیل ملے نیں، انہاں نے اپنی دیش دی، اپنی دھرتی دی گل کیتی ہے۔ فیر مختلف زباناں دے وچ انہاں دے ترجمے وی ہوئے۔ اچھا، اک تے ایہہ گل ہو گئی کہ سانوں خوشی ہے کہ دنیا دے وچ 10 وڈیاں زباناں، مطلب میں سٹوڈنٹ لائف توں پنجابی زبان نال جڑیا ہویا، کئی واری ڈپریس وی ہوئیدا سی کہ زبان دا کی بنے گا، پتہ نہیں ایتھے بولی نال کی بنے گا، لیکن مینوں لگدا ہے کہ جیہڑا 2017 دا ساڈا سینسس ہے، اوہدے تے اعتراضات اپنی جگہ تے، لیکن آفیشل فگر 20 کروڑ توں زیادہ آبادی ہے۔ اس 20 کروڑ دا 44% کڈھو، فیر 12% سرائیکی جیہڑے اوہناں وکھرے کیتے نیں، اسی سمجھنے آں سرائیکی وی ساڈی ہی زبان دا اک اوہ ہے، تے 52%۔ اچھا، ایہہ بندا ہے کوئی 10 کروڑ۔ انڈین پنجاب دے وچ، کرنل صاحب مینوں کریکٹ کرن گے، 2 یا 3 کروڑ اودھر دی آبادی ہے تے 13 کروڑ ہو گیا۔ 2 یا 3 کروڑ پنجابی پوری دنیا دے وچ کھلریا ہویا ہے، کینیڈا، برطانیہ، امریکہ، اوہ سارے ملاؤ تے 15-16 کروڑ بندہ ہے جیہدی ایہہ بولی ہے۔ لیکن ہن ساڈے نال دھرو کی ہویا؟ ساڈے نال دھرو ایہہ ہویا، تہانوں I hope سمجھ آ رہی ہوئے گی میڈم۔ اچھا، کہ پچھلے 200 سال توں، ایہہ میرے کول اک مضمون ہے، ایہدا میں صرف حوالہ دیاں گا، ذرا کتاب اوہ زیادہ اکیڈیمک گل فیر تھک ہو جاندی ہے۔ ایہہ یونیسکو نے، جیہڑا یونائیٹڈ نیشن دا ادارہ ہے، United Nations Educational, Scientific and Cultural Organization، ایہہ اوہناں نے نا سٹاک ہوم یونیورسٹی دے پروفیسراں کول اک ریسرچ کروائی ہے، جیہدا پوری دنیا دے وچ وڈے سکالرز نے ماں بولی دا بیسک تعلیم دے نال جیہڑا ساک ہے یا جیہڑا سانگا ہے، اوہدے تے ایہہ تھیسز ہے، اور اوہ ساریاں نے اک ہی گل کیتی ہے کہ اس توں وڈا بچے نال کوئی ہور ظلم نہیں ہو سکدا کہ جیہڑی بولی اوہ پہلے 5 سال سکھدا ہے، جدوں اوہ پہلی دن سکولے جاندا ہے تے اوہدا جیہڑا 4-5 ہزار لفظاں دا، ووکیبلری دا اک خزانہ اوہدے دماغ وچ ہوندا ہے، اوہ پہلے دن سکول وچ اوہدے توں کھوہ لیا جاندا ہے۔ مثلاً میں خود اک پنڈ وچ پیدا ہویا اور پنڈ دے وچ میرے گھر دی جیہڑی بولی ہے، جدوں میں سکولے گیا واں، اگر میں انگریزی میڈیم کسے سکول وچ ٹر جاواں تے میرے گھر دا 5 سالہ جیہڑا میرا زبان دا بھنڈار ہے، اوہ اوسے دن مینوں اپنے سکول دے بوہے توں باہر رکھنا پئے گا۔ اچھا، اوہدا نتیجہ کی ہوندا ہے؟ نتیجہ ایہہ ہوندا ہے، دیکھو، جدوں اسی سکھ رہے ہونے آں نا، تے اسی دو شیواں سکھ رہے ہونے آں۔ اک کانسیپٹ سکھ رہے ہونے آں، یعنی اوہ کوئی گل، دوجی نال زبان۔ اگر کانسیپٹ تہاڈی اپنی زبان وچ ہووے تے تہانوں اک کم کرنا پئے گا، صرف کانسیپٹ سکھنا پئے گا۔ اچھا، ساڈے نال ظلم ایہہ ہوندا ہے کہ پہلوں سانوں زبان سکھنی پیندی ہے، نال سانوں کانسیپٹ سکھنا پیندا ہے۔ فیر جدوں گھر آنے آں تے اپنی اک ہور زبان ہوندی۔ اچھا، ایہہ ایڈا وڈا دھرو ہے۔ ایس بندے نے، ایہدا ناں ہے کیرل بینسن، ایہنے اک مثال دتی ہے، بڑی خوبصورت مثال ہے۔ اوہنے کہیا جی کہ مدر لینگویج توں علاوہ بچیاں نوں پڑھانا انج ہی ہے، سلیمی صاحب، کہ تسی کسے دیاں مشکاں باہیں بنھ کے اوہنوں پانی دے وچ سٹ دیو اور باہر وی نہ نکلن دیو۔ یعنی اوہنوں ترن دی جاچ نہیں سکھائی، پر پانی وچ سٹ دتا ہے۔ اسی پورے 200 سال توں پنجابی اک ایسے تالاب دے وچ مشکاں باہیں بنھ کے سٹے ہوئے آں۔ اسی تارو ہون دے باوجود، اوہنے کہیا سی، میں دریاواں دا ہانی ساں، ترنے پے گئے کھال نی مائے۔ اسی تارو ہون دے باوجود ساڈیاں باہواں بجھیاں ہوئیاں نیں اور اسی پانی دے تھلے آں۔ اوہدا نتیجہ کی ہے؟ اسی غوطے کھا رہے آں۔ جدوں بچہ کالج جاندا ہے تے ٹائیاں تے انگریزی تے جیہڑا پہلا اوہدی سائیکالوجی تے اٹیک ہوندا ہے، اوہنوں اپنا پیو بھیڑا لگن لگ پوندا ہے۔ کیونکہ جس تعلیمی نظام دے وچ اوہدی شناخت بندی ہے، اوتھے اوہدا لک دی اور پگڑی والا پیو اوہنوں ناقابل قبول لگدا ہے۔ اوہدا دل کردا ہے میں بولی وی بدلاں تے اپنا پیو وی بدلاں۔ اور اوہدے نتیجے دے وچ اک ایسی نسل پیدا ہوندی ہے جیہدا میں دیانتداری نال کہہ رہیا، اسی خود ایہناں سارے سائیکالوجیکل کرائسس وچوں گزرے ہاں کہ جدوں تہاڈے، یعنی میں جدوں ایف سی کالج وچ گیا تے اوتھے اک دن مینوں ٹیچر نے کہیا کہ اوہ کوئی انگریزی دی شے سی تے اوہ پڑھ، تے میں پڑھی تے اسی پنڈاں چوں گئے ساں، ساڈی انگریزی دا تلفظ ایچیسن والیاں نال تے ظاہر ہے نہیں سی مل سکدا۔ تے اک لفظ میں پڑھیا ٹولیرنس، سانوں ٹولیرنس پڑھایا گیا سی، اوہ ساری کلاس ہسن لگ پئی۔ اوہناں کہیا ٹولیرنس نہیں، ٹالرنس ہوندا ہے۔ اچھا، فیر اک لفظ سی فیونرل، جیہدا مطلب ہے جنازہ، اسی کہیا جی فنرل، کیونکہ اوہدے سپیلنگ FUN نیں، سانوں فنرل پڑھایا گیا سی۔ کہن دا مطلب ایہہ وے کہ ایہہ جیہڑا اوہ بچہ ہے، مطلب بہت سارے لوک نیں جیہڑے اوس سائیکالوجیکل ٹرامے وچوں نکل ہی نہیں سکدے۔ کجھ ہوندے نیں جیہڑے سروائیو کر جاندے نیں کہ کوئی گل نہیں یار، ہس لین تے خیر ہے۔ سانوں ٹولیرنس پڑھایا گیا، ہن تسی دس رہے ہو ٹالرنس ہے، تے اسی ٹالرنس کہہ لاں گے۔ لیکن ایہہ ساڈے نال ظلم کڈا وڈا ہے۔ اک گل ایہہ ہو گئی۔ دوجی گل ایہہ وے کہ جدوں کوئی وسیب یا کوئی معاشرہ اپنی تاریخ نہ سنبھال سکے نا، تے اوہدا جغرافیہ محفوظ نہیں رہندا۔ پنجابیاں دی نہ تاریخ محفوظ رہی، ایز اے رزلٹ اوہناں دا جغرافیہ وی محفوظ نہیں رہیا۔ ساڈے تے حملے صرف زمینی نہیں ہوئے، ساڈے تے شعوری حملے وی ہوئے نیں۔ اور اسی فیر وی، سب توں جیہڑی وڈی گل ہے نا، اوہ ایہہ کہ سانوں مارن دی جیہڑی 250-300 سالہ سازش سی، مغل پیریڈ توں لے کے، انگریز پیریڈ توں لے کے تے پچھلے 70-72 سالاں تک، فیر وی اس بولی دا اپنا ست اینا تکڑا اے کہ ایہہ فیر وی گھاواں طرح لوکاں دے پیراں دے تھلوں اگ آؤندی اے۔ اتے کراہ پھردے نیں، فیر اگ آؤندی اے، اتے بلڈوزر پھردے نیں، فیر اگ آؤندی۔ اج جنے تسیں لوک بیٹھے او، ایہہ اس گل دی گواہی اے کہ ایہہ بولی ایہہ ساڈے نوجوان بچیاں وچ ٹرانسفر ہوئی اے تے اگے وی جائے گی۔ ہن میں اک دو لائناں، میں سوچ رہیا ساں کہ بلھے شاہ نے جیہڑا کہیا سی نا، "علموں بس کریں او یار"، اوہ ایسے طرح دے علم بارے کہیا سی جیہڑا اپنی دھرتی نالوں تہانوں دور کرے، جیہڑا اپنی تہذیب، اپنی شناخت، اپنے جغرافیے نالوں تہانوں دور کرے۔ چونکہ بڑے مہان شاعر موجود نیں، میں چونکہ شاعر نہیں ہاں، نجم حسین سید دی اک نظم اے، اوہدیاں دو لائناں تبرکاً میں پڑھ کے تے اجازت چاہواں گا۔ نظم تے تھوڑی وڈی اے، وچوں دو تن لائناں میں کٹ کے تے مختصر، جناب صدر دی اجازت نال۔ مرشد، اوہ ایہہ کہندے نیں کہ رت کردی نت لیکھا، رت کردی نت لیکھا، رت پڑھدی آپ پہاڑے، رت گندی پون سوائے، رت ویس پرانے کردی ڈھیریاں، ننگے بندے کڈھ کڈھ پال کھلاردی، ننگیاں بندیاں اتوں پانی واردی۔ اور ایہہ تہاڈے ساریاں لئی اے۔ جاؤ اج جمیو، وس تساڈی گڑھتی۔ جاؤ اج جمیو، وس تساڈی گڑھتی۔ جاؤ اج جمیو، سان ہے رت تساڈی۔ رنگ تساڈا رنگ جگت دا ہوسی، رنگ تساڈا رنگ جگت دا ہوسی۔ ہتھ تساڈے مڑ کے لکھسن لیکھ بندے دے۔ جس وی اپنی پیڑ سنجاتی، سنگ تساڈا ہوسی۔ بڑی مہربانی۔